مرن جین مکیا ہے، لیکن کی فائدہ اس جین دا؟ کی فائدہ ایسیاں عبادتاں دا کہ جدو دل نہ صاف ہویا؟ کی فائدہ ایسیاں نمازاں دا جدو دل نہ پاک ہویا؟ حضرت جی عبادتاں بھی ادوں قبول ہونیاں نے جدو اے صاف ہونا ہے، جدو دل صاف ہونا ہے۔ نبی پاک جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا انسان دے جسم دے اندر ایک ٹکڑا ہے، اگر وہ ٹھیک ہو گیا تو سارا جسم ٹھیک ہے، اگر وہ خراب ہو گیا سارا جسم خراب ہے۔ صحابہ نے عرض کی تھی وہ جسم دے اندر وہ ٹکڑا کی ہے؟ نبی پاک نے فرمایا وہ دل ہے۔ وہ کی ہے؟ دل ہے۔ دل دے اندر اگر حسد ہویا بھرا واسطے، دل اندر بغض ہویا بھرا واسطے، دل اندر کینہ ہویا بھرا واسطے، وہ یار نکیاں ہوندیاں اکو ویڑے اندر کھیڈن والے، اکو ہی ماں دی آنچل دے اندر لیٹن والے، اکو ہی ماں دا دودھ پینے والے، اکو ہی گھر اندر رہن والے، اج علیحدہ علیحدہ کیوں نے؟ جدائیاں کیوں نے؟ ونڈیاں کیوں نے؟ مرن جین مکیا کیوں ہے؟ کیونکہ اساں اپنی میں نہیں ماری، اسی اپنی میں نہیں ماری، اسی دلوں صاف ہی نہیں ہوئے۔ اسی اگر کسی پرانوں بھی ملنے ہیں تو اتو اتو ملنے ہیں، اسی پرانوں ملنے ہیں اتو اتو ملنے ہیں، رشتہ دارانوں ملنے ہیں تو اتو اتو ملنے ہیں۔ تے اج کل جو ساڈا ٹرینڈ چل گیا ہے نا، بڑی معذرت دے نال جس پاسے ساڈا معاشرہ چل چپیا ہے، اسی غریب بندے نو تے منہ ہی نہیں لاندے، غریب بندے نو مل کے راضی نہیں۔ کی ہویا جے تیرے کو $4 ود آ گئے نے، قبر تینوں بھی اونی ملنی ہے تے امیر نو بھی اونی ملنی، پیسے والے نو بھی قبر اونی ملنی ہے تے غریب نو بھی قبر اونی ہوئی ملنی ہے، جگہ اونی ہوئی ملنی ہے۔ کفن اونے بھی سفید پانا ہے، کفن غریب نے بھی سفید پانا ہے، چادراں اودیاں بھی دو ہونیاں نے، چادراں تیریاں بھی دو ہونیاں نے۔ فرق کہتا ہے؟ مر اونے بھی جانا ہے غریب نے، مر امیر نے بھی جانا ہے۔ فائدہ دنیا تے لڑائی تے جھگڑے دا فائدہ؟ بڑی محبت دے نال محبت دا پیغام دینا چاہنا، پیار دا پیغام دینا چاہنا۔ آئیے اگر دل اندر ناراضگی ہے بھرا دے بارے، دل اندر ناراضگی ہے بہن دے بارے، دل اندر ناراضگی ہے رشتہ داران دے بارے، دل اندر ناراضگی ہے عزیز و اقارب دے بارے، دل اندر ناراضگی ہے یاران دے بارے، خدا واسطے اپنے دل نو صاف کر لو۔ اس تو پہلا تیری اے ساواں والی ڈور ٹوٹ جائے تے تیرا اے ختم کھیل ہو جاوے، دنیا تو تیرا تعلق ختم ہو جاوے، تیرا آخرت دے نال تعلق جڑ جاوے تے تیرا نامہ اعمال اللہ دے ہاں پیش ہو جاوے تے آخری ویلے بھی اللہ پوچھن میرا بندہ کس حال اندر؟ اللہ دل اندر ناراضگیاں لے کے آیا ہے، دل اندر جھگڑے لے کے آیا ہے، دل اندر حسد تے کینہ تے بغض واسطے لے کے آیا ہے۔ تو جدو ساری کہانی سامنے کھل جانی ہے تو کی خیال ہے کی حال ہوئے گا؟ کی ہوئے گا؟ تو جے دل صاف ہویا، دل خوبصورت ہویا، دل پاک ہویا، ہر ایک نال محبت کرن والا ہویا، عبادتاں بھی کیتیاں ہویاں، تے اللہ دے ہاں جدوں اے صاف ستھرا دل اور اے صاف ستھریاں عبادتاں پیش کیتیاں جان گیاں، اللہ خوش ہو کے آکھن گے جاؤ میرے بندے نو جنتاں والے لے جاؤ، جاؤ میرے بندے نو جنتاں والے لے جاؤ۔ آئیے توجہ کرنا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، محبت نال درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم، محبت تے پیار دے تہاڈا ذوق تازہ کراں، تسی بول دے نہیں پے، توجہ کر دے جانا۔ دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، ذرا محبت نال پھر آکھو سبحان اللہ۔ دن حشر نو سجدے کر کر کے، دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، ساڈے ورگیاں گناہگاراں نو، ساڈے ورگیاں گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا۔
दिन हशर नू सजदे कर करके मेरे पीर ने रब नू मना लेना साडे वर्गिया गुनहगारां नू साडे वर्गिया गुनहगारां नू सोने घुट के सीने ला लेना और जदों कुल नबियां उथे ना करनी जदों कुल नबियां उथे ना करनी बस पीर मेरे ने हाँ करनी बस पीर मेरे ने हाँ करनी उथे कुल नबियां मेरे आका नू उथे कुल नबियां उथे सब नबियां मेरे आका नू अपना सरदार बना लेना दिन हशर नू सजदे कर करके दिन हशर नू सजदे कर करके मेरे पीर ने रब नू मना लेना और उथे कौसर दा इक हौज़ो सी उथे कौसर दा इक हौज़ो सी जिथे सोहना जलवा फरोज़ो सी उथे कौसर दा इक हौज़ो सी जिथे सोखना जलवा फरोज़ो सी ते जिस जाम कौसर दा पी लेना जिस जाम कौसर दा पी लेना उन्नू रब ने अपना बना लेना दिन हशर नू सजदे कर करके मेरे पीर ने रब नू मना लेना साडे वर्गिया गुनहगारां नू साडे वर्गिया गुनहगारां नू सोने घुट के सीने ला लेना और गल बड़ी प्यारी है शहीद मुगल साहब तवज्जो करना बड़ा प्यारा जुमला है चुक चुक के अड्डियां लोकी वेखणगे चुक चुक के अड्डियां चुक चुक के अड्डियां लोकी वेखणगे ऐ शाना वाला कौन आया चुक चुक के अड्डियां लोकी वेखणगे ए शाना वाला कौन आया कदों जद पीर मेरे झंडा खम्द वाला जद पीर मेरे झंडा खम्द वाला बिस्मिल्लाह पढ़ के उठा लेना दिन हशर नू सजदे कर करके मेरे पीर ने रब नू मना लेना और गल बड़ी प्यारी है मैं मन्ने आए जन्नत बहु सोनी अल्लाह अल्लाह मैं मन्ने आए जन्नत बहु सोनी मैं मन्ने आए जन्नत बहु सोनी पर उस दिन उस ते उरूज सी कदों जद उस विच मेरे आका ने जद उस विच मेरे आका ने असन यारा डेरा ला लेना दिन हशर नू सजदे कर करके मेरे पीर ने रब नू मना लेना खाल के कायनात दा कुरान ऐलान फरमा रहा है अल्लाह फरमांदे ने इज़ा जा नसरुल्लाहि वल फतह व राइतन नास यदखुलूना फी दीनिल्लाहि अफवाजा फसब्बिह बिहम्दि रब्बिका वस्तगफिरहु इन्नहु काना तव्वाबा मेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम मेरे करीम आका बैतुल्ला दे अंदर मक्का मुकरमा दे अंदर मेरे करीम आका ने बुतां नू तोड़िया
تے اعلان فرما دیتا ہے کائنات دے لوگو سن لو حاجت روا اکو ہی ہے مشکل کشا اکو ہی ہے بگڑی بنانے والا اکو ہی ہے اللہ کلہ اکو ہی ہے میرے محبوب پیغمبر نے اعلان فرمایا بیٹے دینے والا بیٹیاں دینے والا حاجت روائی دے لائق مشکل کشائی دے لائق ایک اللہ مشکل کشائے توجہ کر دے جانا اور مینو یاد آ گیا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے کریم آقا علیہ السلام نے بیت اللہ دے اندر کھڑے ہو کے بتانو توڑ کے مکے دیاں لوگاں کائنات دیاں لوگاں نو پیغام دیتا ہے عبادت کلے رب دی کرنی ہے عبادت کلے رب دی کرنی عقیدے دی بات ہے اپنا عقیدہ بنا لو عقیدہ مضبوط بنا لو حاجت روا اکو ہی ہے مشکل کشا اکو ہی ہے تے کلا اللہ اکو ہی ہے توجہ کر دے جانا ایک رب کولو منگ او دے کولو کا دی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا ذرا محبت لاکھو سبحان اللہ توحیدی اشعار اور بڑی فکر مند اور بڑی فکر والے اشعار نے توجہ کرنا اپنا عقیدہ بنا لو اور مضبوط کر لو غیرم دے در تے سارنو نہیں جھکانا قبرت تے حجرت تے شجرت تے جا کے سارنو نہیں جھکانا اولاد دین والا بھی اللہ ہے بیٹے تے بیٹیاں دین والا بھی اللہ ہے روٹیاں روزیاں تے رزق دا مالک بھی میرا اللہ ہے توجہ کرنا ایک رب کولو منگ او دے کولو کا دی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا ایک رب کولو منگ او دے کولو کا دی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا تیری گل بن جانی تیری گل بن جانی تیری گل بن جانی تینو لگ جانے رنگ ایک واری او دے در اتے آ بندیا ایک رب کولو منگ او دے کولو کا دی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندے آؤ اے انگلاں دے پورے انج رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے نادرہ دفتر کدی جان ہویا تو اڈا آجو ماشاءاللہ پائی آسر آجو بڑی لیٹ آئے ہو لیکن آجو اللہ کو تو اڈانا قبول فرمائے انشاءاللہ نادرہ دفتر کدی جان ہویا سارے ماشاءاللہ جان دیں کیونکہ قانون اور پاکستان دا نادرہ دفتر جاؤ ہزاراں بندے لکھاں بندے اور کروڑاں بندے پورے پاکستان دے لوگاں دا بائیو ڈیٹا اور فنگر پرنٹ نادرہ دے کول نے ایسا رہی ہے جی تے کدی کوئی ایسا ہویا ہوئے کہ کسے بندے دا کسے دوسرے بندے دے نال اے انگوٹھا مل گیا ہوئے کوئی فنگر پرنٹ مل گیا ہوئے اللہ پاک دی قدرت ہے سبحان اللہ وہ مالک دی شان ہے پائی یاسر اے فنگر پرنٹ کسے دوسرے بندے دے نال میچ نہیں کر دے اس دے باوجود اگر شعور والا بندہ ہوئے سمجھن والا بندہ ہوئے تے غیر اللہ کو جاوے گل بندی گل پھبدی نہیں گل بندی نہیں اس وجہ تو میں تو انو فکر انداز اور فکر مندانہ اپیل کرنا چاہنا اور اپنا عقیدہ مضبوط بنا لو کیڑی گل ہے ایک رب کولو منگ او دے کولو کابدی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندے آؤ تیری گل بن جانی تینو لگ جانے رنگ ایویں ایک واری او دے در اتے آ بندے آؤ اے انگلاں دے پورے انج رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے پانی دے قطرے تو انسان بنایا
نقشے الگ نے تے نین الگ نے چھڈ شرک دی جھڑی چھڈ شرک دی جھڑی ساری او دی کاراگری چھڈ شرک دی جھڑی ساری او دی کاراگری او دے جے کاریگر کوئی وخا بندیا ایک رب کولوں منگ او دے کولوں کا دی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا تیری گل بن جانی تینوں لگ جانے رنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا اور جیڑی گل میں کرنا چاہ رہا سا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے کریم آقا فتح مکہ تے بیت اللہ تے مکہ مکرمہ دے اندر آئے نے میرے کریم آقا 19 دن مکے رہے نے کنے دن 19 دن مکے رہے نے تے ایک دن دی گل کراں ایک گھنٹے دی گل کراں تے وقت بڑا چاہیدہ ہے مختصر بات کرنی چاہنا میرے کریم آقا بیت اللہ دے اندر بیٹھے نے ایک بندہ آیا آکے اندر اللہ دے نبی جی میں نو معاف کر دیو میں نو معافیاں دے دیو میں نو معاف کر دیو میرے کریم آقا فرمام دے نے کیڑی تیرے کولو غلطی ہو گئی ہے جدیاں معافیاں پہ منگنا ہے تیرا کیڑا تیرے کولو ایسا گناہ ہو گیا ہے جدیاں معافیاں پہ منگنا ہے کیڑا ایسا تیرے کولو ظلم ہو گیا ہے جدیاں معافیاں پہ منگنا ہے کون ہے کتوں آیا تیرا نا کیے میرے کریم آقا فرماندے نے کون ہے کتوں آیا تیرا نا کی ہے نظرہ نیویاں تے گردن جھکائی ہے ندامت دے نال نظرہ جھکائیاں نے تے کہن لگا اللہ دے محبوب پیغمبر جی میں واشیاں میں واشیاں واشی کون ہے اللہ دے نبی جی میں واشیاں میں تواڈے چچا امیر حمزہ نو شہید کیتا تے شہید کس انداز نال کیتا شہید کس انداز نال کیتا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نو شہید کر کے آپ دے جسم دا ایک ایک عضو کٹیا گیا آپ دے جسم دا ایک ایک اعضاء کٹ کے آپ دے جسم دا موسلا بنا دیتا گیا میرے کریم آقا علیہ السلام نے ویکھیا میرے کریم آقا بڑے پریشان اکھاں چوان سنے میرے کریم آقا بڑے غم زدہ نے کیوں میرے کریم آقا فرماندے نے جدوں میں اپنے چچا میرے حمزہ نو ویکھنا وا مینوں اپنا باپ یاد آ جاندا ہے میرا چچا میرے نال محبتاں کرن والا میرے نال پیار کرن والا میرے نال شفقتاں کرن والا واشی کہن لگا اللہ دے محبوب پیغمبر جی میں تواڈے چچا میرے حمزہ دا قاتل میرے کریم آقا دیاں اکھاں ڈل پیاں نے میرے کریم آقا فرماندے نے واشی گناہ تے بڑا وڈا کر دیتا ہی کم تے بڑا وڈا کر دیتا ہی لیکن میرے کریم آقا فرماندے نے ہن آ گیا ہے جا میں تینوں بھی رب دی رضا واسطے معاف کر دیتا ہے کی کر دیتا ہے معاف کر دیتا ہے گل اینڈ تے خلاصہ ایتھے ہی نکلنا ہے معاف کر دیتا ہے معاف کر دیتا ہے سارا ظلم سہ کے آخر تے میرے کریم آقا فرماندے نے جاؤ میں تانوں معاف کر دیتا ہے لیکن ہائے اللہ اے نبی دی امت کیڑے پاسے ٹر پئی ہے نہ بھراواں نوں معاف کر دیے نہ بہناں نوں معاف کر دیے نہ رشتہ داراں نوں معاف کر دیے نہ عزیز و اقارب نوں معاف کر دیے جتھے دا لگا جتھے ظلم ہویا ظلم کیتی جا رہی ہے جتھے دا لگا دا لائی جا رہی ہے ہائے اللہ میری توبہ اللہ نبی دی امت نو اے ہو کی گیا ہے کیڑے پاسے تے کمنا راواں تے ٹر پئی ہے اللہ اے کی ہنیری چل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے اللہ اے کی ہنیری چل گئی ہے
تیری خلقت تینوں بھول گئی ہے، اللہ تیرے نبی دی امت رول گئی ہے، اس امت تے کرم کما دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو۔ میرے کریم آقا دے کول ایک اور بندہ آیا، گل اخیر لی کریے تے بات مکمل کریے، وقت میں نو اجازت نہیں دے رہا ہو۔ میرے کریم آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے کریم آقا دے کول ایک بندہ آیا، آکے کہنے لگا اللہ دے نبی جی معافیاں دے دیو، اللہ دے نبی جی معاف کر دیو۔ کون ہے؟ کتھوں آیا؟ کیڑا تیرے کول گناہ ہو گیا ہے؟ ایک کہنے لگا اللہ دے نبی جی میں حبار بن اسود ہوں۔ کون حبار بن اسود ہے؟ جن نے میرے محبوب پیغمبر دی بیٹی زینب تے ظلم کمایا ہو۔ میرے محبوب پیغمبر دی بیٹی آپ دی لخت جگر سیدہ زینب رضی اللہ تعالی عنہا انج مکیوں آ رہیاں نے مدینہ منورہ وال اپنے بابا جان دے نال ملاقات کرنے واسطے، اپنے ابو جان دے نال ملاقاتاں کرنے واسطے۔ میرے کریم آقا علیہ السلام بھی باہر نکلے نے اپنی بیٹی دا استقبال کرنے واسطے۔ جان دیو نا بیٹیاں والے ہو، جدو بیٹیاں کرے ہوندیاں نے ماپیاں نو چاہ چڑھ جاندے نے، جدو بیٹیاں گھر ہوندیاں نے باپ نو چاہ چڑھ جاندے نے، ماں نو خوشیاں چڑھ جاندیاں نے۔ پتہ لگ جائے میری بیٹی گھر آ رہی ہے، گھر دے اندر صفائیاں ہون لگ پیندیاں نے، ہر پاسے چاہ تے خوشیاں ہون لگ پیندیاں نے۔ میرے کریم آقا نو بھی خوشیاں بڑیاں نے، چاہ بڑا میرے پیغمبر نو میری لخت جگر سیدہ زینب آ رہیاں نے۔ جدو سیدہ زینب میرے پیغمبر دے کول آئیاں، اپنے بابا جان دے قریب آئیاں نے نا، میرے محبوب پیغمبر نے ویکھیا اپنی لخت جگر سیدہ زینب نو دیکھے آئے۔ سیدہ زینب دیاں اکھاں چانسو نے، سیدہ زینب دی طبیعت نہ ڈالے، ویکھیا کپڑیاں تے خون لگیا ہویا ہے۔ میرے کریم آقا نے پوچھیا بیٹی زینب کی ہویا ہے؟ میرے محبوب پیغمبر نے پوچھیا بیٹا زینب، میرا لخت جگر زینب، میرے دل دا ٹکڑا زینب کی ہو گیا ہے؟ کی ہو گیا ہے؟ سیدہ زینب دیاں اکھاں ڈول پیاں نے، کہن لگیاں بابا میں مکیوں نکلیاں، اے حبار نامی بندے نے میرے پیٹ دے اندر نیزہ مارے آئے۔ سیدہ زینب دا عمل خزایا ہو جامدہ ہے۔ میرے محبوب پیغمبر دی بیٹی لخت جگر سیدہ زینب دے پیٹ تے نیزہ لگے آئے، انجو خون دے فوارے چھوٹ پہندے نے۔ میرے محبوب پیغمبر دی بیٹی سیدہ زینب اس نڈال طبیعت دنال اکھاں چانسو لے کے اپنے بابا جان دے کول پہنچیاں نے۔ میرے محبوب پیغمبر نے اپنی بیٹی دا حال ویکھے آئے، میرے کریم آقا بڑے پریشان ہو جاندے نے۔ میرے کریم آقا دیاں اکھاں ڈول پیندیاں نے۔ میرے کریم آقا فرماندے نے میرے صحابہ جاؤ حبار اگر کعبے دے غلاف نال چمٹیا نظر آوے اوتھے او دی گردن اتار دے آ جائے، میری بیٹی نو ستان والا حبار ہے، میری بیٹی تے ظلم کرنے والا حبار بن اسود ہے۔ کعبے دے غلاف دے نال چمٹیا نظر آوے انہوں اوتھے ہی پکڑ کے مار دے آ جائے۔ لیکن فتح مکہ دے موقع تے او میرے محبوب پیغمبر دی بیٹی تے ظلم ڈھانے والا جان دیو نا، بیٹیاں دا ظلم بیٹیاں دا دکھ ماپیاں نو دکھی کر دیمدا ہے۔ بیٹیاں دکھی ہون ماپے دکھی ہو جایا کر دینے، بیٹیاں پریشان ہون ماپے پریشان ہو جایا کر دینے۔ لیکن میرے محبوب پیغمبر نے گل سنی ہے، میرے کریم آقا دیاں اکھاں ڈول پیاں نے، فتح مکہ دا موقع ہے، میرے کریم آقا نو دکھ بڑا ہے۔ میرے کریم آقا علیہ السلام نے اپنے دل تے پتھر رکھے آئے، میرے کریم آقا فرماندے نے آگے آئے میرے کول آگے آئے معافیاں دی اپیل پیا کرنا ہے۔
ہے حالانکہ تیرے کولو غلطی بڑی وڈی ہوئی ہے، حالانکہ تیرے کولو گناہ کوئی چھوٹا گناہ نہیں ہویا، لیکن جا میں اعلان کرنا وا پیا میں محمد نے اج تو بعد تینوں معاف کر دیتا وے، جا میں تینوں معاف کر دیتا۔ کی کر دیتا؟ معاف کر دیتا۔ گل ایکو ہی ہے، درگزر کرنا سیکھیے، معاف کرنا سیکھیے۔ جدوں اپنی میں ماران گے نا تے معاف کرنا سیکھاں گے، پھر اے چھوٹیاں چھوٹیاں لڑائیاں، پھر اے چھوٹے چھوٹے جھگڑے، اے پھر لرزشاں اور اے غلط فہمیاں اے دور ہو جان گیاں۔ آپس اندر محبت، پیار، اتفاق اور اتحاد دی فضا قائم ہوئے گی، اور نبی پاک جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم رمضان المبارک دوالے دن اللہ آپ نے فرمایا وَفُتِحَتْ أَبْوَابُ الْجَنَّةِ، جنت دے دروازے کھول دیتے جاندے نے رمضان اندر۔ وَفُتِحَتْ أَبْوَابُ السَّمَاءِ، آسمان دے دروازے کھول دیتے جاندے نے۔ وَفُتِحَتْ أَبْوَابُ الرَّحْمَةِ، رحمت دے دروازے کھول دیتے جاندے نے۔ جے رمضان دے اندر اللہ پاک جنت دے دروازے کھول دیندے نے، جہنم دے دروازے بند کر دیندے نے۔ اللہ پاک اپنے بندیاں واسطے محبتاں دا اعلان فرما دیتا، جہنم دا دروازہ بند کر کے جنت دے دروازے کھول کے اللہ پاک نے محبتاں دا اعلان فرمایا، پیار دا اعلان فرمایا رمضان دے اندر۔ جے جہنم دے دروازے رمضان اندر بند ہو سکدے نے، پھر ساڈے دل اندر حسد تے بغض دے دروازے بند نہیں ہو سکتے۔ کی خیال ہے؟ کوئی بڑی وڈی گل ہے، بڑی وڈی گل ہے۔ جے رمضان دے اندر جنت دے دروازے کھول سکتے نے، پھر انکے جے ٹکڑے دل دے اندر اپنے بھائی واسطے، اپنی ہمشیرہ واسطے، اپنے ماں باپ واسطے، اپنے رشتہ داراں واسطے اس دل دے اندر محبت دے دروازے کیوں نہیں کھول دے؟ کیوں نہیں کھول سکتے؟ وجہ کی ہے؟ وجہ ایک ہی ہے، بس اینی کی جی میں مارنی ہے۔ کی مارنی ہے؟ اینی کی جی میں مارنی ہے۔ جدو یہ مک جانی ہے نا، پھر یہ آٹومیٹکلی یہ صاف ہونا شروع ہو جانا ہے، یہ اندر نور آنا شروع ہو جانا ہے، پھر زندگی اندر سکون آنا شروع ہو جانا ہے، پھر آہستہ آہستہ پھر کمائی اندر برکت پینی شروع ہو جانی ہے، گھراں اندر سکون آنا شروع ہو جانا ہے۔ پھر یہ جڑے بار بار سی جانے ہیں نا، وسوسے ہوندے نے، غلط فہمیاں نے، اور یہ ذہنی بیماریاں، فلانے گھر جن آ گئے، فلانے گھر جادو ہو گیا، فلانے گھر شیطان آ گیا، فلانے گھر اے ہو گیا، فلانے گھر جناب پانی دے چھٹے پیندے نے، فلانے گھر جناب خون دے چھٹے پیندے نے۔ کوئی ہر گھر اندر ہی جن آ گئے نے، ہر گھر اندر۔ پاکستان دا کوئی ایسا ایک مکان ہے نا، ہن کسے نو بلا لو آندا تواڈے فلانے کمرے چ بھی جے، او فلانے چ بھی جے، او فلانے کمرے چ بھی جے، تے او اتلی منزل تے جڑی تواڈی ممٹی ہے نا اوتھے بھی جے۔ وہ ایک گھر اندر کوئی 7-8 جن، کوئی 10 جن نے، تے پاکستان دے اندر کوئی اینے ہی جن آ گئے نے جڑے گھراں دے اندر آ گئے نے، اینے ہی جن آ گئے نے۔ منیا اللہ پاک دی مخلوق ہے، اللہ پاک نے بنائی ہے، لیکن یہ ہرگز اے مطلب نہیں کہ صرف جنہ تے ہی پا دیتا جائے۔ وہ جویں آندے نے نا کیوں ہویا جی غلط کام کیا، وہ بس شیطان نے بہکا دیتا جی، تے ہن رمضان جی تے شیطان بند ہے، ہن چوریاں کون کردا ہے؟ شیطان۔ ہن گناہ کون کردا ہے رمضان دے اندر؟ شیطان دے بند۔ صرف اے اپنے آپ نو سمجھان دی بات ہے۔ جدو اپنی میں ماراں گے، آخری حدیث بیان کراں، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا نا کہ اے بندہ جڑا مسجد نبوی اندر آ رہا ہے اے جنتی ہے۔ ایک دن ہویا، 2 دن ہویا، 3 دن ہویا، 3 دن لگاتار جنت دی بشارت سنائی۔ ایک صحابی نا خواہش پیدا، دل اندر خواہش پیدا ہوئی کہ میں ویکھاں جا کے کیڑا ایسا عمل ہے بندہ کردا ہے۔ کدی ساڈے دل اندر ایک خواہش پیدا ہو جاوے نا، اسی تے صرف برائیاں لبنے ہاں، او دے اندر برائیاں لبنے ہاں، نیکی تے اساں لبن دی کوشش ہی کدی نہیں کیتی۔ لیکن نبی دے یار وہ آندے نے میں جا کے ویکھاں تے صحیح، دل اندر خواہش ہوئی کیڑا ایسا عمل ہے دے اندر کہ اللہ پاک نے انہوں جنتی قرار دیتا ہے تے دنیا تے چلدا پھردا جنتی ہے۔ صحابی او نبی پاک دے یار دے گھر داخل ہو گئے، 3 دن جا کے رہے، واپسی آن لگے۔ صحابی نے پوچھیا تسی 3 دن میرے وال رہے ہو، توجہ میرے وال، آخری بات ہے مکمل کریے انشاءاللہ، تسی 3 دن میرے وال رہے ہو تے کی سبب سی، وجہ کی سی، یا ہن رہن دی سبب کی سی، کی ہویا، کی گل کی ہے؟ انہاں آکھیا اے معاملہ ہے، نبی پاک نے تانوں 3 دن لگاتار جنت دیاں بشارتاں سنائیاں نے، میرے دل اندر خواہش پیدا ہوئی میں ویکھاں تے صحیح
کہ کیڑا ایسا عمل ہے، کیڑی ایسی نیکی اس بندے اندر ہے کہ اللہ پاک نو اتنی پسند آئی ہے، اتنی پسند آئی ہے۔ وہ کہنے لگے پھر کی تساں ویکھیا؟ انہاں کہا میں تے کوئی خاص گل ویکھی نہیں، جیڑیاں نمازاں تساں پڑھیاں وہی میں پڑھیاں، جڑے ذکر تساں کیتے وہی ذکر میں کیتے نے، جڑے نیک عمال تساں کیتے 3 دن اندر وہی میں کیتے نے، کوئی ایکسٹرا عمل میں نہیں ویکھیا، کوئی اضافی عمل میں نہیں ویکھیا۔ جدو واپسی جان لگے نا تو صحابی نے دوبارہ بلایا، انہاں کہ ہاں مینوں ایک گل یاد آ گئی، ہو سکتا ہے یہ عمل اللہ پاک نو پسند آیا ہوئے۔ وہ عمل کی ہے؟ وہ کہنے لگے کہ میں جدو رات نو اپنے بستر تے سون واسطے لیٹنا وا نا، میں اپنے دل نو بالکل صاف کر کے سونا، اپنے دل نو بالکل صاف کر کے سونا۔ اپنے دل اندر کسے دے بارے حسد، بغض، کینہ تے کوئی رنجش، کوئی لڑائی، کوئی الفاظ کسے نے کہہ دیتی ہون میرے دل اندر ہون، یا میرے کولو کوئی الفاظ ایسے نکل گئے ہون مینوں یاد ہوئے، میں ہر طرح دی گل میں دل نو صاف کر کے رات نو بستر تے لیٹنا تے سو جانا وا۔ صحابی کہنے لگا بس اے ہی عمل ہے، اللہ پاک نو اتنا پسند آیا ہے، اللہ پاک نے تیریاں جنتاں دا اعلان فرما دیتا ہے۔ صرف اتنی جی گل ہے، پورے مضمون دا خلاصہ اور نتیجہ یہی ہے کہ اپنی انکی جی میں ماریے تے اپنے دل نو صاف کیجئے، محبت تے پیار دی فضا قائم کیجئے، پھر ویکھیا جے تہاڈی عمر اندر کیویں برکت پیندی ہے، تہاڈی صحت اندر کیویں برکت پیندی ہے، تہاڈے کرام اندر کیویں برکت پیندی ہے۔ دعا ہے اللہ جو سنیا سنایا اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تسی نا وقت بڑا ہو گیا ہے، نبی پاک جب پھر مضمون دے مطابق پھر سنو نا، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی سیرت نا، پھر ایمان مومن بندہ تے پھر جدو نبی پاک دی سیرت آپ دی شان سندا ہے نا، پھر مومن دا بالکل مزاج تازہ ہو جاندہ ہے، خوش ہو جاندہ ہے، او دا لہلہا جاندہ ہے، کھلا جاندہ ہے نبی دی شان سن کے۔ توجہ کرنا، بڑے پیارے جملے نے، انشاءاللہ میرا یقین تے ایمان ہے تسی بالکل راضی ہو جاؤ گے تے خوش ہو جاؤ گے۔ توجہ کرنا، سونا جگ تے شاہ امم آیا، ہوں مینوں لگدا تہاڈی سبحان اللہ تو کہ ہون آندے نے کہ یار اے نا چھڈ ہی دوے تے چنگا ہے، لیکن میں گل مکان لگا وا، سونا جگ تے شاہ امم آیا، سونا جگ تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ سونا جگ تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ زندہ قبراں وچ پیندیاں سن، زندہ قبراں وچ پیندیاں سن، آقا آئے بیٹیاں کہندیاں سن، آقا آئے بیٹیاں کہندیاں سن، کی تیرا آون ساڈے کم آیا، تیرا آون ساڈے کم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ اور توجہ کرنا، بڑا پیارا جملہ، کوئی عبداللہ دا چین چمے، کوئی عبداللہ دا چین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، چمل جبریل قدم آیا، چمل جبریل قدم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ سونا جگ تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ سونا جگ تے او سردار آئے،
سونا جگ تیو سردار آئے جدی کل کائنات رعایا جدی کل کائنات رعایا سونا امت دا بن حاکم آیا سونا امت دا بن حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جگ تیو سردار آئے جدی کل کائنات رعایا جدی کل کائنات رعایا سونا امت دا بن حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا پھر اللہ پاک نے موقع دیتا تو انشاءاللہ اللہ پاک ضرور انشاءاللہ اللہ دے ہاں دوبارہ اللہ دی توفیق دے نال حاضری ہوئے گی میں پچھلے سال بھی آیا تو چند لوگ سن بھائی سید اگے مسجد وڑدے ہیں نا داخل ہوندے ہیں میں کہہ رہے سن میں کہہ ایتکاں تے اللہ پاک نے رونقاں لا دتیاں ہیں جی پچھلی دفعہ چند جی سن اللہ پاک نے رحمت کیتی برکتاں پائیاں انہاں دی پھر محبت تے پیار ہے پھر ماشاءاللہ جو رونقاں لگی ہیں مسجد فولے ویکھ کے دل بڑا راضی ہویا بڑا دل باغ باغ ہویا اللہ تواڈے سب تے راضی ہو جائے اللہ ساڈے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے اللہ ساڈی نیکیاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین